پڑھو صلوات محمد و آل محمد دی ذات تے۔ مجلس آزادی قبولیت واسطے بھی صلوات سارے پڑھو۔ اپنے اپنے ٹرے دی قبولیت واسطے بھی صلوات سارے معصوم فرمیندن جڑا بندہ ساڈی ذات تے کھلے دل نال صلوات پڑھے دے رزق وچ کمی نہیں آندی، اونچی صلوات سارے نعرہ تکبیر، کافی بیٹھے ہو بلند آواز نال جواب دیو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، بعض بلند نعرہ حیدری، بھی اونچا نعرہ حیدری، یا علی حسینیت، حسینیت، یزیدیت، دشمنان اہل بیت لعنت، پاک سیدان دے دشمنان قاتلان دے لعنت، عزاداری دے دشمنان دے لعنت، مخدوم کنین دی ذات تے مل کے صلوات بلند آواز نال سارا التماس سے دعا کرے حجت خدا ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقا طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب الزمان ادرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ فاطمۃ الزہرا۔ بی بی دی عظمت تے ہی باواز بلند صلوات مل کے پڑھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کشف الکرب اکشف کربی و کرب المومنین بے حق اخیک الحسن۔ یا
جاؤ باؤ المسائل ادرکنی فی سبیل اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجا محمد زندان دے در تے کھڑا رات رو کے حکم کی تنے اس بی بی دے دکھ سنا جن دی عمر تھوڑی دکھ زیادہ دعا منگی کرو شالا پردیس وچ کہیں دے پتر نوی موت نہ چاچا جی اللہ نہ کرے پردیس وچ کسے دے پتر نوی موت آونی بڑی اوکھی کیفیت ہوندی ہے مرد نہ ہوئے تے مستور ہوئے تے حسین دی تھی جنہاں نے سمجھ آئیے اس آئے کرنی زندان دے در تے کھڑا رات رو کے کون پیا آکھے پیر سجادے سیدہ دے مار بھین گئیے او پردیس دے وچ وہ پیا منگدا امداد بھلا ہوئے ہائے کرنا لے سیدہ دے مار بھین گئیے او پردیس دے وچ وہ پیا منگدا امداد سونی ہے کیتی نے جڑا حسین دا بچڑا ایوین کیتے شامی کٹھے ہو کے آدن سجاد کنڈے کڈھنا لی بھین مر گئی دکھان دی بھائیوال بھین مر گئی کفن مگ دیں باکر دا بابا دے نہیں شامیوں کفن منگ دیں باکر دا بابا دے نہیں شامیوں قبر دی جا منگ دیں باکر دا بابا دے نہیں شامیوں کھانا منگ دیں سیدہ دے نہیں شامیوں منگدہ کیا ہے میرا لکھائے رات ودا کے سجاد پیا دے میں چاون میات معصوماں دا کرو ہاتھ میں دے آزاد سیدہ دے دیو ڈھیر سزا نا اوف کرساں وہ میں بھین دے دفان دے بعد سونی ہے کہ تینے ادھا وین ہوڑ پڑھ دینا اس علاقے دے عزدارو میرے تے کرو سوال سجاد منت جو کیتی ہے کہیں ظالم منی ہے یا کوئی بدے ہتھانال سجاد باندھا باندھا بھین دی سراندی بیٹھے کڑیاں لے ہتھانال سجاد سر تو میلی ابال ہے یہ جناجت ہے نہیں کیتی ہے ماتمی عزدارو بزرگ ذاکر پڑھ دے ہوں دے ہیں پونجی دھوڑ ہم شیر دے چہرے تو چمے بین دی شاہ پیشانی سیدہ دے تینو وطنی اتے دفنا
نہیں سگیا این گالوں دل ارمانیا زخمی بھینڈ دا میت ہلا کیا دے تو آدھی ہاویں مینو تس کھا گئی دکھ قسمت دے وچ ہانی اج تری جھاڑی ہائے او بھین نمانی نیوی منگیا ویر تو پان بھلا ہوئے اے کرانا لے بسم اللہ ماں حسین دی تھوڑا ٹرائے قبول فرماوے ذکر پاک تا صدقہ مالک تو انہوں کسے کمینے دا محتاج نہ کرے مالک مظلوم حسین دا غم تو اڈیاں نسلیں جاری ہو سارے ذکر پاک دا صدقہ بانیان دیئے محنت لنگر نیاز مالک سیدہ بی بی دے صدقے قبول فرما مالک تو سارے دے جو نیک مقاصد ہیں قبول فرما دعا ہے ذکر پاک دا صدقہ مجلس عزائج کوئی بیمار ہے مالک صحت عطا فرما مومن مخصوص بی بی بیمار ہے مالک صحت عطا فرما مومن عزادار دے گھر تکلیف ہے مالک دور فرما مجلس کوئی بے اولاد ہے مالک حیاتی علی وارث پتر عطا فرما جنہوں ڈتنی مالک زندگیاں دراز فرما 14 دا زوار بنا بیت اللہ دا حاجی بنا ساڑے وارث امام زمن دا ہونے ظہور فرما سادات دے ویڑے وسدے رامن مالک انہاں دا سایہ تو ساڑے بھی سرندے قائم فرما مالک انہاں کو نظر بد تم محفوظ فرما عزتہ سلامت ہونے 12ویں آقا دی آمد سلامتی واسطے جتنے ذہن بلند اتنی بلند صلوات ایک سارے اجازت ہے سرکار رات دی مجلس کوئی لمبی چوڑی حاضری نہیں وعدہ وفا توڑے چہران دی زیارت جے تسی تھوڑا دیاں سفر کرو تے میں 2-4 جملے فضیلت سادات تے تھوڑے میں بادشاہ جی ایک امام سید و ساجدین دا معجزہ دلے میں تو انہوں سنا سادات کنج دے وسدے سارے دا پروگرام ہے حیدری بس گل شروع پیا کریں نا امام سید و ساجدین دا ایک غلام ہے بابا جی جن دا نام زہد ہے تھوڑا جی میرے نال بلیس ہوتا کہ پڑھنے آسانی ہوئے سی سپیکر دی محنت چس نہیں آ رہی تو انہوں سمجھ آ رہی ہے تو میرے نال سفر دائے بہرحال ذکر مولا دا کر دیں خلوص نال کر دیں سادات دا حکم ہی حاضری ضروری تو ان سمجھ ٹھیک آ رہی ہے امام سید ساجدین دا ایک غلام میں جن دا نام زہد ہر ٹائم امام دی کچہری ہر ٹائم امام تے درود پڑھ دا ہر ٹائم امام دے گیت گانا ہر ٹائم امام تے صلواتاں پڑھ دا پوری توجہ ایک دن نہیں دی بیوی دا بازو ہلا کے پیاد دیا ہر ٹائم امام دیاں تعریفاں کر دیں قصیدے پڑھ دیں درود بھی جینے بکھ تا ساڑھے گھروں نکل دی نہیں سرکار ویسے ٹھیک ہے ساؤنڈ ٹھیک ہے ویسے وہ کوئی مسئلہ نہیں بس وہ جڑی اس دی آواز ہے وہ تے ٹھیک آ رہی ہے آواز پوری ہے ساؤنڈ دا اپنا کوئی مسئلہ ہے بس کوئی نہیں
تو ہم سمجھ ٹھیک آ رہی ہے تو میں ڈیوٹی مکمل دے سیں ویسے ٹھیک ہے میں کہ جی میں بنا دے ہوں دن او چس نہیں ہاں مت اسے نو ہی پھٹا کر باؤں میں کہ ٹھیک ہے سرکار ہاں سمجھ آ رہی ہے نا میری میں آکھے مت اسے نو چھیڑ خانی کریں تے وہ پہلے آلائی دعا کروں پہ سرکار میں کہ ٹھیک ہے صحیح بیوی بازو پکڑ کے پہ یادی ہے شوہر نو ہر ٹائم امام دے قصیدے پڑھ دیں گیت گاندیں سلواتاں پڑھ دیں بوکھ تک گھروں نکل دی نہیں بیوی دے منہ تے ہاتھ دے کے آدھے پھر نہ آکھیں امام جتھے ہو سی سندا پیا ہو سی سبحان اللہ سبحان اللہ امام جتھے ہو سی سندا پیا ہو سی نال زہد بیوی نو جواب کیڑا دیتے سے لے کے آدھے روٹی دا وعدہ اس کیتا ہے روٹی دا وعدہ اللہ کیتا ہے زیارت دا وعدہ اس نہیں کیتا اچھا بیوی نو دیکھ کے آدھے چلو میں امام دی کچہری اچ پیش ہونا میں شامی آوے سا بیوی دا سلام کر کے ٹر پیا امام دی کچہری اچ دربار اچ داخل ہویا دل دھرن دی جا کوئی نہیں مونڈے نال مونڈا سری نال سری آخری دروازے دے کول آخری بندے دے کول پہنچا امام ممبر تین لطف سی بادشاہ جی دعا کرائے جدا میں نتیجہ پیش کرساں جدا آخری بندے دے پیچھے آ کے زہد کھڑو گیا نا امام اپنی گفتگو روک کے پہ فرمیندے نے زہد آج پیچھے نہ کھڑو آج میرے قریب آ سبحان اللہ سبحان اللہ آج پیچھے نہ کھڑو مالک توڑی زندگی کرے آج پیچھے نہ کھڑو نرا رزق پیسہ نہیں فقط رزق پیسہ نہیں دولت نہیں ایک بندے امام رضا آباد شاہ دے دور اچ فرمایا امام دے دور اچ فرمایا دیکھ کے آدھے جی مولا غربت گھر بکھے ہائی ولایت اللہ امام اشارہ کیتا فرمایا اس سامنے پہاڑ ویکھی تو اس دا پہاڑ آنکھیں تے میں تینوں سونے دا بڑھا دے وہاں امام اسے نوی بھی فرمایا نرا رزق پیسہ نہیں شکر ادا کیتا کر اللہ دا اللہ نے تین دو اکھاں عطا کیتی ہیں دو کن دو ہاتھ دو پیر اے صحت بھی بچے بھی اے بھی رزق ہے فرمایا اگر تو اتنا پیسے دی ضرورت ہے تینوں دولت چاہنے تے آنکھیں تا او سامنے آلا پہاڑ تینوں سونے دا بڑھا دے وہاں تے میرے بابے علی دی ولایت من چا دے سبحان اللہ جملہ تا اگلا خوبصورت ہے سارے بولو حیدری امام فرمایا آنکھیں تا اے تینوں میں سونے دا بڑھا دینا میرے بابے علی دی ولایت من چا دے کے آدھے جگ سونے دا بڑھا دیو ولایت دی بھی نہ دے رضا بادشاہ فرمایا اجے بھی غریب ہیں سبحان اللہ سبحان اللہ مہربانی امام سید و ساجدین فرمایا زید پیچھے نہ کھڑو میرے قریب آ بھائی راہ دے میں رستہ کھول کے تے سجے پاسے امام دے آ کھڑا زہد موضوع اگر پسند آوے تے سفر کرنے نتیجہ جدہ میں پیش کرساں وقت اتھو تو اڈی دیو آ نکل سی ٹھیک ہے سجے پاسے آ کھڑا امام فرمایا سلام میرا بھی سلام امام اور کوئی گل نہیں کی تھی پہلا جملہ دے کے دن زہد بکھائیں لنگر کھاسیں بکھائیں لنگر خاصیں زہد سر جھکا کر کے آدھے کون ہوئے جڑا تواڈے دیتا ہوئے انکار کرے کون ہوئے جڑا حجت خدا دا انکار کرے
امام نے فرمایا اپنے خاص غلام نو جن دا نام ہے منہال، منہال نو فرمایا میرے دروازے تے بوہے تے لگا جا، خاص کنیز نو آکھ امام سید و ساجدین پیا دن او جیڑیاں گھر وچ میریاں 2 روٹیاں خشک رومال وچ بنیاں ہوئی ہیں او دربار وچ پہنچا۔ سبحان اللہ، بلائے بھائی میرے نال بسم اللہ۔ او 2 روٹیاں خشک جیڑیاں رومال وچ بنیاں ہوئی ہیں او دربار وچ پہنچاؤ۔ قبلہ باقر مجلسی بہار الانوار وچ جملہ نقل کیتا ہے، اے کوٹ نو سارا جیڑا تواڈے حوالے پیا کرے نا۔ 2 روٹیاں چاہ کے رومال وچ آ کے امام دے ہتھاں تے رکھ دیتا، امام نے جلدی نال زہد دے ہتھاں تے رکھ دیتا۔ دکھ لگ سی بادشاہ جی جیڑا سمجھ کے نہ بولیا امام دی فضیلت وچ، زہد مسکرا کے آدے سخی اتھے کھاواں یا گھر لے ونجا، امام مسکرا کیڑا ہاتھ جیڑا تلے رہ ہوئے سی اس علاقے دے عزادارو جدا زہد آکھے نہ اتھے کھاواں یا گھر لے ونجا، امام مسکرا کے آدے نے تیری مرضی ہے، اتھے کھا تا تیرے گھر لے ونج تا نسل آندا ہے۔ سبحان اللہ۔ کوئی موضوع پسند آ رہا ہے جنہاں نتیجہ دے ساں و تیتھو دعا نکل سی، اتھے کھات تیرے گھر لے ونجتا نسلاں دے۔ روٹیاں چاہ کے اس رنگ نال انہاں قدمہ تے پیچھے آیا ہے، امام نو کنڈ نسی کی تھی۔ دربار تو اے موضوع ہے جڑا میں ہن تواڈے حوالے پہ کردا، اے 2 گلاں یاد رکھنی ہیں۔ دربار تو واپس آیا تے پہلا چوک آیا نہ مدینے دا، تے ایک جوان ہے جن دے سامنے ایک نمک دا تھیلا پیا ہے، نمک دا تھیلا پیا ہے، تے صدا بلند کر کے کھڑا دے مدینے آلے ہو تواڈے چ کوئی ہے جڑا اس پورے نمک دے بدلے میں ایک روٹی چا دے وے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہے تواڈے چ کوئی جڑا اس پورے نمک دے بدلے میں کو ایک روٹی چا دے وے؟ زہد نے نمک تو ڈیٹھا تے دے کے آدھے 6 مہینے مکدا ہی نہیں، 6 مہینے پریشان تا نہ ہو بیٹھے، 6 مہینے چلو 2 روٹیاں ایک اس نو چا دینا تے نمک گھر لے وینا، چلو کام آ جاسی۔ روٹی چاہ کے تے نمک سار تے رکھ کے ٹر پیا۔ دوسرے چوک وچ آئے مدینے دے تے ایک اور جوان ہے جن دے سامنے ایک بہت بڑی مچھلی پئی ہے، دعا کرنی ہے بھائی۔ اوہی صدا بلند کر کے کھڑا دے مدینے آلے ہو تواڈے چ کوئی ہے جڑا اس پوری مچھلی دے بدلے میں ایک روٹی چا دے وے؟ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مہربانی سے مدینے آلے ہو تواڈے چ کوئی ہے جڑا اس پورے مچھلی دے بدلے میں ایک روٹی چا دے وے؟ زہد آکھیا روٹی بچ گئی ہے ایک، مچھلی ہے کافی ساری، 2-3 دن لنگر چلو بنوے سی، یہ ایک روٹی ہے نہ میں رجداں نہ میرے گھر والے رجدن۔ روٹی اس جوان نو دیتی تے مچھلی تے نمک چاہ کے ٹر پی ہے۔ ہن میں لفظ آکساں جے سمجھ آوے تے وہ دعا کرنی ہے۔ مچھلی بھی تے نمک بھی چاہ کے ٹر پیا، پہلا قدم اپنے ویڑے چ رکھے سی تے بیوی جویں کام کار پئی کر دی نا، بیوی تو دے کے آدے باقر دا بابا تو کیڈا کریم ہے۔ سبحان اللہ، مہربانی سے سارے بولو حیدری۔ باقر دا بابا کام کار چھوڑ کے جلدی نہ لائی، پھر کیڑی کریمی، پھر کیڑی لجپالی۔ اس آکھے اے لنگر ہے، اے مچھلی ہے، اے نمک ہے، نمک رکھ لے، اے مچھلی تیار کر، کتھو لئیے ویکھیا دے باقر دے بابے عطا کیتا ہے۔ ختم کرا دیکھیا دے جلدی کر، اس نو تو تیار کر، مغرب دی نماز میں امام دے پیچھے پڑھساں، مغرب تو بعد جدہ آسنا میں تے لنگر میں گھر آ کر سکتا۔
زہد تاریخ آدھی وضو تے گیا ہے، اس دی بیوی چاقو چایا ہے، مچھلی دے پیٹ تے رکھے آئے، بادشاہ دی ایو اشارہ تے ایو موضوع ہے سارا، یہ تسی حاضر بیٹھے ہو تے دعا کرنی ہے۔ یہ دی بیوی چاقو چلائے، دو حصے تقسیم ہوئی ہے مچھلی تے مچھلی دے پیٹ جو دو موتی برآمد ہوئے، پیچھے رہ گئے ہو، مچھلی دے پیٹ چوں دو موتی برآمد ہوئے، دیکھ کیا دی زہد قریب ہے، یہ موتین زہد اپنے ہتھاں تے رکھے، کدی موتی دو وے دے، کدی بیوی دا چہرہ، کدی دربار دو، کدی آسمان دو، دیکھ کیا دے شک نہیں پکے، مہربانی سے شک نہیں پکے۔ امام فرمایا اتھے کھا تا تیرا ہے، گھر لے وائنتا، بیوی نوں دیکھ کے دے اچھا تو لنگر بنا، میں موتی چاہ کے بازار اچھ لے وینا، کوئی شے مل گئی تے ٹھیک ہے، نہیں تے میرے کیڑے کم دے۔ جملہ سنائے نفیس جیں جملے جڑے ہون تو آڑے سامنے پیش۔ سرافہ بازار چاہے مدینے دا، دکاندار زہد نویک کے پریشان ہو گئے، تو سبھی ہو گئے ہو، دکاندار تو اس وجہ تو پریشان ہو گیا ہی جو ہر ٹائم امام دے پیچھے راندہ ہا، ہر ٹائم امام جتھے بھی ہیں دربار چین دربار چے، امام مسجد چین مسجد چے، امام دربار تو باہر ہیں تے باہر ہے، تو تُساں جڑے چپ کر گئے ہو، میں تُساں دساؤ غریب دا کیڑا کم ہے سرافہ بازار ہے چے، بولو دکاندار اس وجہ تو پریشان ہو گئے جو زہد تو کی میں اس بازار ہے چے، مسکرا کے آدھے باکر دے بابے بھیجے ہے، میں زور لاؤں تاں تو دعا دے سو، بولو ایک دکاندار ہے جڑا بلائے زہد نو، دکان دے اندر زہد آئے کیویں آئے ہیں، باکر دے بابے بھیجے، موتی کھولے دکاندار دے ہتھاں تے رکھے، یہ جملہ بزرگ دعا کرنی ہے مالک زندگی دراز فرماوے تو اڈی، زہد نے اس موتی چاہ کے تے دکاندار دے ہتھاں تے رکھے تے دکاندار دے ہاتھ کمب گئے۔ بابا جی ختم پیا کرداں، دکاندار پریشان ہو گیا، کدی موتیاں دو وے دے تے کدی زہد دا چہرہ، زہد دے اصلی نہیں، بیٹھے ہو دعا کرنی ہے کہ بلا زہد دے اصلی نہیں، دیکھ کے آدھے اصلی ہن ایڈے قیمتی موتی تیرے منہ تے جڑ دے نہیں، سبحان اللہ سبحان اللہ، قیمتی ہیں بہت قیمتی ہیں، کتھو لئیے باکر دے بابے بھیجئے، تاریخ آدھی مننا لکوئی نہ ہا، شیعہ نہ ہا، دوسرے مسلک نال تعلق رکھ دا ہا، جدہ زہد آکھے نا بھئی اے من باکر دے بابے عطا کیتے، تونے او مذہب نس مسکرا کے آدھے ہاں زہد او دے سکدن، او اس تو قیمتی بھی عطا کر سکدن، سبحان اللہ، مہربانی سے مہربانی سے، او اس تو ختم پیا کریں دا نتیجہ تو آڑے حوالے، زہد دیکھ کے آدھے قیمت پائے سی، دکاندار دیکھ کے آدھے مدینے چیز دی قیمت کوئی ادا نہیں کر سکتا، مدینے چیز دی قیمت ادا کوئی نہیں کر سکتا، کتھے جاواں اس آکھے جی یمن دے سب تو بڑے بازار ہے جی، اتھے قیمت اس دی ادا ہو سی، زہد آکھیا کون ہوئے جڑا یمن اچھ ونجے، دکاندار آپشن دیتے، اس آکھے جی اگر تے ہوں میرے تے احسان لاویں، میرے کل جتنا دولت ہے میں تین دینا ہے موتی من چدے، زہد آکھیا ٹھیک ہے، کون یمن جاوے جیڑا کوئی تیرے کولے میں عطا کر، رومال کھولیا زمین تے وچھایا، جتنا تجوری سامان ہا،
پوری توجہ، جتنا سامان ہاتھ تجوری زہد دے رومال تے آ گیا، زہد دے رومال تے آیا، گنڈھی بھی بندے ہاتھ بھی کم دن تے انج کر کے سر تے رکھ کے ٹر پیے تے وط ویڑے قدم رکھے بیوی دا چہرہ دیکھ کے آدھے باقر دا بابا تو کیڑا لجپال ہے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ بیوی جلدی نہ لئی، پھر کیڑی کریمی، آخری بات، پھر کیڑی کریمی، پھر کیڑی لجپالی۔ رومال کھولیا، اے ویک پریشان ہو گئی بیوی، کتھوں لئی آئی؟ اس آکھے باقر دے بابے عطا کیتے سائیں جداں تارن انج طرح دے۔ پوری توجہ، بس آخری بات دیکھ کیا دے، جلدی کر، اس نو تھوڑی ترتیب اچ کر۔ پیسے جوڑن دا ارادہ کیتا تو دروازے تے دستک ہوئی ہے۔ زہد پریشان ہو گیا، تو سنا ہو بادشاہ جی وہ اس وجہ تو پریشان ہو گیا تے وہ لٹن والے تو نہیں آ گئے، وہ تاریخ دیئے زہد دینار تو تے کوئی چیز دکھی ہوئی نہ آئی، تے اتنا دولت جو سامنے آئی یہ غریب پریشان تے ہونے نا۔ دروازے تے دستک ہوئی ہے تے سیٹ تے کی تو سارا سامان دولت دروازے تے آیا تے او پہلا جوان جس نمک دے بدلے روٹی لئی آئی، ہتھاں تے رکھ کے دیکھ کے آدھے زہد اے میرے کل نہیں کھویندی، میں واپس کرنا آیا۔ زہد آدھے تے او نمک آدھے نمک بھی آپ رکھ۔ دکھ لکسی جڑا نتیجے تے امام سید و ساجدین دے موعظے تے عظمت تے فضیلت تے عطا تے نہ بولیا۔ بھائی کیمرے آلیا ہون تین میں دعوت دے رہے ہیں، انہاں دی ہتھاں دی زیارت ضرور کرنی ہے۔ پھر آیا پیسے جوڑن دا ارادہ کیتا تا او دوسرا جوان جس مچھلی دے بدلے روٹی لئی آئی، ہتھاں تے رکھ کے آدھے بابا جی دعا کرے، ہتھاں تے رکھ کے دیکھ کے آدھے زہد ایک کیڑی شہد دی بنی ہوئی ہے، میرے کل چبیندی نہیں کھویندی نہیں، اے واپس کرن آیا۔ ویکھ کے آدھے تے مچھلی آدھے مچھلی بھی آپ رکھ تے روٹی بھی آپ رکھ، دعا کرنی ہے۔ تیسری دفعہ دروازے تے دستک ہوئیے تے او منحال آیا ہویا، زہد آئے تا مسکراندہ کھڑا ہا، منحال دیکھ کے آدھے زہد امام میں سید و ساجدین پیا دینا، اگر تیرا کم ہو گیا ہوئے تا ساڑیاں روٹیاں واپس کرا۔ سبحان اللہ۔ کوئی پسند آئے مضمون؟ وسدے ہن سید جگ تو سونے، اجڑن تک قبران نال قبران نہیں بنیاں، لکھ فضائل پڑھے بندہ مسائب نہ پڑھے تو پردے آب آندیے حسین دی ادی بھیوال زخمی بہن، وہ فضائل سنن نہیں آندی، وہ دیکھن آندیے میرے حسین کو کون روندہ ہے، میرے کھلے والاں تے کون ہائے کردہ ہے۔ اس علاقے دے عزادارو او بسم اللہ راہ دے دیویت بیٹھو مولا دے عظیم مدا خان دعا کرے بس ختم۔ بھائی ریاض حسین کمی صاحب لئیے تو تجھے مالک ندی زندگی دراز فرما بس آگن قبلہ ہونے تے دو گلاں تے دو بین سنے میں کہ وسدے ہن جگ تو سونے اجڑن تک قبران نال قبران نہیں بنیاں۔
بہو جی مشاہدے دی گل پیا کریں نا تاکہ ہر عزادار نو سمجھ آ ونجے موت حق کے ہر گھر رچ آئیے، کوئی ایسا گھر نہیں جنہوں موت نہ روایا ہوگے۔ بہو جی اللہ نہ کرے کسے دا قضیہ ہو جاوے خود کی ہو ویندی ہے، قبرستان اچ آندن وارث متام، اجے جنازہ گھر ہوندے قبر دی جاوے کھڑاندن، جان دے ہو نا بعض اوقات اے حالت آویندی ہے، کفیت آویندی ہے، قبرستان وکھرے وکھرے ہوندن نا، اے فلان دا قبرستان ہے، اے دوسرے بھائیاں دا قبرستان ہے، او ہو رشتہ داراں دا ہے، او گوانڈیاں دا ہے، اے فلان فیملی نال انہاں دا ہے۔ جملہ سمجھا کے آکھنا چاہنا تاکہ تیری ہائے نکلے تے حسین دی زخمی پاسے علی ماں تیرے حق کی دعا کر کے ونجے۔ ماتمی عزادارو میں آپ کئی دفعہ ڈٹھے اے منظر، کسے دا کوئی ہک مر ویندے او آگ کی قبرستان اچ اپنے دے دے، قبر دی جا بازو کہات نہیں ملدی تے نال اللہ آدن ہمسائے آدن یار کوئی گل نہیں اتھے نہیں جا تے تو نال اللہ ساڑھے قبرستان اچ دفنا۔ باجی مینو ممبر دی قسم میں وارث متام آدن نہیں دفناونا اتھا ہی ہے، اندہ ماں اتھا ہی ستی پئی ہے، اندہ بابا اتھا ہی ستا پئی ہے، اندے سارے رشتہ دار اتھا ہی ستے پین، کڑھاں تا وکھرا بہ کے سوچیں نال علی قبرستان ہے، ہکے علاقے چ پنڈے چ تو دوسرے قبرستان چ کسی کدی اپنے متام والے نو نہیں سمجھ دیندہ۔ ماتمی عزادارو وکھرا بہ کے سوچی ماں ستی پئیے مدینے، پیو ستا پیے نجف، بھیرا کربلا تے بھین شام۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ بھلا ہوئے ہائے کرنا لے میں بسم اللہ کراں، ایک کے گل دا جواب دے تو میں وینڈ شروع کراں۔ او کیڑی دی ای شبیر دی جے کو بہوں مارے آنے، واہ واہ بزرگ عزادار ہیں، ماتمی کریں دے پین، اکھائیں وسدیاں پین، دے کے آدھیں بی بی سکینہ کو بہوں مارے۔ آؤ بسم اللہ، بس ہون میرے علی پاسے دکھے دعا کرے بات۔ اور جان دے ہو بی بی کو معصومہ کو کیوں ڈھیر مارے آنے؟ کربلا تو گھن کے شام تک جس بے غیرت عباس تو بدلہ گھننا ہا وہی سکینہ کو مرندہ رہی، جن دی حسین تے حسرت رہ گئی وہی سکینہ کو مرندہ رہی۔ سبحان اللہ بھائی سبحان اللہ، انشاءاللہ کہیں غم میں چاہے نہ کرو، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ پتہ نہیں نہ شامیہ نو ڈسا کہیں ہاں حسین نو یا زیادی پسند ہے، حسین دے سینے تا تعویز ہے۔ درجات بلند ہوئن قبلہ آغا نسیم عباس رضوی صاحب دے، او پڑھ دے ہوں دے این رباب سین دے، قسمت عجیب ہے پتر تے دھی دی قسمت عجیب ہے، شہزادہ علی اصغر تے معصومہ سکینہ دی قسمت عجیب ہے۔ ہائے کرو تو جملہ آکھاں سید رو رو کے پڑھدا ہوندا ہے، اصغر نو تیر او ماریاں نے جیڑا قد تو وڈا ہا، بھین نو او ظالم مریندا ہا، مارن والے دے ہاتھ وڈیاں رخسار۔ مرحبا مرحبا مرحبا، شامل ہو میرے نال، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ اور ہر علماء دا یہ فیصلہ ہے، ہر علماء دا یہ فیصلہ ہے، اگر کربلا اچ شہزادہ علی اصغر تے معصومہ سکینہ نہ ہوندے، حسین دیاں 13 ضرباں چھپ ونجنا، کربلا دی جنگ سیاسی جنگ بن جاوے ہاں، عباس دے بازو چھپ ونجنا ہاں، اکبر دی برچھی چھپ ونجے ہاں۔ ماتمی عزادارو جان دے ہو کیوں؟ جیڑا علی اصغر دی سانگ دے دا ہاں وہی رک ویندا ہاں، ہائے بلند کرو تا اگلا جملہ آکھاں، جیڑا اصغر دی سانگ دیکھیا وہ بھی رک ویندا ہا،
تے جڑا حسین دی زخمی کنہ لی دھی کو دیکھیا اوئی روک ویندا آوت ایک بے دو دیکھیا دین کربلا جنگ نہیں ظلم ہویا ہے مرحبا بھئی سبحان اللہ شاءاللہ کہیں غم میں چاہے نہ کرو میں بسم اللہ کراں بس عزادار میں بسم اللہ کراں جدہ آئین نا بی بیاں شام دے چوکچ بابو سات آلے ایک سڑیندن کئی گھنٹے آلہ دروازہ کئی اتھائیں میریاں سینی 15 آزانہ کھڑ کے سنیں اے بازار اے دربار درمیان چوکئی میں یہ جملہ پڑھیا اے بکھاریاں کلاں بلکسر دے نال پیچھے بیٹھے ہیں میں جدہ یہ جملہ آکھیا نا جو بی بیاں آئیاں تے بھیڑ اتنی ہئی جملہ سمجھ ونجو تو زندگی دا رومنے میں آکھیا نا بی بیاں آئیاں تے پتھران دا مین وسا پیچھے بیٹھے ہیں بزرگ چودھری اجاز حسین جھنڈوی صاحب میرے دامن نے ہاتھ پا کے آدن بیٹا بڑی جلدی نال گزر گئی ہیں ان عزادارانوں دس نہ میں تین دس دا میں کہ دسو میں کیویں پڑھاں انہاں آکھیا درمیان ہن علی دیاں دھیاں سجے کھبے 1 لاکھ بندہ ہا جندے گل وچ ڈھول ہا ڈھول وگا کے آدین جنوں ٹرن دا ڈا نہیں آندا یا باغی دی وڈی بہن مرحبا مرحبا سبحان اللہ شاءاللہ کہے غم وچ آئے نہ کرو بسم اللہ کراں میں بسم اللہ کراں عزادارو اسے مقام تے پتھران دا مین وسے رسی ہی کئی بی بیاں 12 معصومہ سکینہ دے گلے چ علیحدہ رسی آئی اس علاقے دے عزادارو چلو زندگی دا کیڑا پتہ بادشاہ دعا کرے میں ایک روایت پڑھاں اسے چوکی چنا ایک گھوڑا ہے سفید رنگ دا جیڑا رش دی وجہ تو ٹردہ نہ ہا اللہ لعنت کرے شمر ملاؤن تے جی میں گھوڑا ٹوری ہے نا پہاڑ مسائب دا جیڑے چھوٹی اولاد لے بیٹھے ہو تو سہائے کرنی ہے جیڑے ویلے گھوڑا نہیں ٹورے نا اس بغیرت چابھک مارے ہے گھوڑے دے منہ تے لعنت ہوئے عمر ابن سعد تے یہ بغیرت ایمیں آئے جی میں جھیک دو پانی آندے جھنک دے کے شمر کو آدے کیوں مار رہی حیوان کو تو انہوں سمجھ نہیں آئی بسم اللہ کراں آدھے ٹردہ نہ ہا اے بغیرت آدھے نہ جو ٹردہ ہا منہ تے نہ مارنا ہا تینوں نہیں پتا ہر حیوان اپنے منہ نال اللہ دی تسبیح پڑھ دے او ماتمی عزادارو ہائے بلند کرے جی میں 4 سالاں دی دھی حسین دی سن دی پئی آئی نا سجاد دا دامن ہلا کے آدھیے تو سی شمر کو آکھو میں منہ نال قرآن پڑھ دیا مریندا یہ مینوں کانڈ تے مارے منہ تے نہ مرائے مرحبا مرحبا بھلا ہوئے ہائے کرنا لے رل کے ہائے کرو بھائی مرحبا بسم اللہ سجاد اتھا مرندے جتھاں بابا بوسے دیندا سجاد میں غریب ہاں بس ماتمی عزادارو ختم وینڈ دے قریب آواں بھائی جانوں نے ممبر ریواں عزادارو ماتمیوں واحد دھی حسین دی ہئی جیڑی زندان چ سام نہیں سکدی ماں ڈٹھے 3 دن دھی دی حالت ایک دن دے کے آدھی معصومہ میرا کون رہ گئی ہے معصومہ ایک پتر ہی جڑا کربلا سما آئیاں میری دھی ایک تو ہیں میں نو دسا سمدی کیوں نے ڈین چڑھ دے تے لہویں دے آج 3 جھڑیں میں تے گڈے دی پئیاں سمدی کیوں نے سیدو معافی دی وے 4 سالاں دی دھی حسین دی ماں دے اگو چھوٹے چھوٹے ہاتھ بان کے آدھی اماں نہ روا کیویں سما میری کانڈ ڈکھ دی ہے
اما سارے راہ مینوں مرے دے آئین میرے چھڑاوڑ اللہ جو کوئی مرحبا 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 سبحان اللہ بسم اللہ کراں باسدارو اسے زندان دے سامنے ایک گلی آئی جن دے سامنے شام دا ایک وسدہ گزرے ہے ان دے نال 4 سالن دی ان دی دھیے عزادارو ماتمیو تے جیڑے ویلے زندان دے اگو ٹپی ہے نا او بچی پیو دے نال اس علاقے دے عزادارو جیڑے ویلے اصغر دی بہن دی حالت ڈٹھیے سی نا ٹر دی اگاں گئی ہے ڈے دی پچھاں گئی ہے چند قدمہ تے وان کے پیو دی ابا پکڑیے سے دیکھیا دیئے بابا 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 جیڑی او بچی نہیں سلاخاں تے متھا رکھ کے روندی بیٹھی ہاں بابا میں اس نو ملن ویندیاں پہاڑے مسائب دے تو سہائے کرو تاں بابا میں کو ملن ویندیاں بابا ویساں تے ولی آساں پیو دھی دو دیکھیا دے واقف ہی آدھیے نہیں بابا ان دی ذات جان دی آدھیے نہیں بابا ان دا گھر وطن دکھ لگ سی جڑا صاف تے بیٹھا ہو یا سمجھ کے ہائے نہ کرے دھی دے کے آدھیے بابا نہیں جان دی پیو دے کے آدھے بیٹا جڑے ویلے واقف نہیں بھی جان دی نہیں وقت کیوں ویندی ہیں چھوٹے چھوٹے ہاتھ پیو دے اگو بن کے آدھیے بابا نہ روا جے سچ پوچھ دے نا ان دی غربت میں کو کھا گئے بابا جڑے ویلے میں زندان دے سامنے گزریاں تر میرا منہ دے دیئے رب جانے کیا کھڑا مرحبا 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 بسم اللہ کراں میں بسم اللہ کراں بابا اجازت دے ویساں تے ولی آساں پیو اجازت دیتی ایک وینڈ کرنے میں پیو اجازت دیتی بابا جی دعا کرے پیو اجازت دیتی سلاخاں دے نال آکھڑی بچی کھبا ہاتھ رکھے سلاخاں اچ سجا ہاتھ اندر ودھائے سی بازو ہلائے میں ادب نالی میں پڑھے چلو تو سہائے جو نہیں کیتی میں انج پڑھدا اصغر دی بہن دے زخمی بازو ہلائے سبحان اللہ بسم اللہ کراں عزادارو 4 سوال کیتن شام دی وسدی بچی 4 سوال کیتن پہلے تا دیکھ کے آدھیے بچی میرا سلام بی بی آدھیے میرا ہی سلام پہلا سوال کر کے آدھیے بی بی تیرا نام بی بی آدھیے میرا نام تا فاطمہ ہے پیار کلو میں کو بابا سکینہ سڈین دے ہائے بلند کرو پہلا وین توڑے حوالے کراں میرا نام تا فاطمہ ہے پیار کلو میں کو بابا سکینہ سڈین دے اچھا بی بی تو سا کتھوں پہ آندے ہو بی بی آدھیے کربلا بی بی تو آڈا گھر وطن بی بی آدھیے بسم اللہ الرحمن الرحیم مدینہ محمد بچی دیکھ کے آدھیے بی بی تو آدھی ذات معصومہ ہون ٹھڈا سا بھر کے آدھیے اساں سید ہیں آخری سوال نہیں بوادر شاہ جی موت ہے آخری سوال بچی کر کے آدھیے بی بی این عمر چ جو قید تھئیں تیرا بابا کتھاں رہندا ہے بی بی آدھیے مارا گئے کائیں مارے مسلمانہ کتھا مارنے کربلا کتنے مارنا لین بی بی آدھیے 9 لاکھ او ماتمی عزادارو بچی دی آواز پیان دیئے بی بی وہ تیرے پیو نو جو مریں دے رہن تیرے پیو دے بھیرا کوئی نہ ہے معصومہ دی آواز پیان دیئے نروا میرا سونا چاچا جیندہ نا عباس پانی بھرن گیا نہ آ پایا نہ پانی آیا بارن ملاقات ہوئی او کربلا سنبھیے میں شام مرحبا
مرحبا مرحبا شرما کے نہیں یار بسم اللہ کرا میں بسم اللہ کرا اتھے ہاتھ رکھو تو انو ماتم دائی ثواب ہوئے بسم اللہ کرا اگلا وین کر کے آدھیے بی بی وہ ایتا تیرے پیو دے بھیرائن تے تیڑا بھیرا کوئی نہ معصومان دی آواز پیان دیے میرا سونا بھیرا جیدہ نا علی اکبارا اما دا جایا میدان گیا ہوں دے لہن دے بعد میڈا پیو ٹرنا مرحبا مرحبا شاملو میرے نال میں ایک وینڈ کرنے بسم اللہ کرا زندگی دراز ہوئے بس ماتمی ازاداروں بچی دی آواز پیان دی اچھا کہہ دن بی بی جڑا کئی دن کر کے سڈے سمتھا سگر دی بھین دا سلاخہ تے لگے عقل مار کے آدھیے میرا اللہ کڑا تبس دے آدھے او ہر کوئی کئی دن سڈیں دے کوئی یتیم سڈیں دے مرحبا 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 بسم اللہ کرا بچی دے کے آدھیے بی بی میرا آخری سلام ہوئی زندگی ہوئی میں کلی نائی میرا بابا میری انتظار پیا کریں دے میری زندگی ہوئی اتفاق ہویا تب میں وقت تینوں ملنا سا او ماتمی ازاداروں میں نو معافی دیوائے لفظوں کھائے سلام کر کے بچی 7 قدم چاہے نا اس علاقے آلے ہو کوئی خیال جو آئے وقت ایمیں آئیے جیویں جھک دو پانی آندھائے معصومہ دی آواز پیان دیئے میں تینوں نہیں صدا کیوں آئی ہیں بچی متھا سلاخات مار کے آدھیے کئی دن بی بی میں تا ہون نہیں ٹھائے تیڑے کنائی چورات وی وحنیے معصوم مرحبا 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 جیندے کل ہاتھ سر تے مارے بسم اللہ کرا او ماتمی ازادارو بچی دے کیا دیئے میں تا ہون ڈٹھے تیرے کن زخمی ہے نا بی بی آدھیے بہے تینو حال دیوان عید دیا بابے یمنی چندور منگایا ہے نا اپنے ہتھا نال میں نو پیو دور پوایا سیا چھوٹیاں چھوٹیاں بھئی میں پیو دے گالے چپائیاں میرا بابا ویڑے چٹر دائیا رون دائیا ہر قدم تے آدائی کیویں لگ دینی میں آدھی رہیاں شالا پاچ پوینا بچی آدھی ہے پیو پوائے آنی بات کائیں لہائے نیا سکینہ دی آواز پیان دیئے شام غریبہ میرے پیو دے قاتل میرے دور لاہ لے آئے نا او جڑے ماتمی بیٹھے ہو سر تے ماتم دا پرسا بچی آدھیے بی بی دور پاون تے لاہون نال کان زخمی تا نہیں ہون دے متھا سگر دی بھین دا سلاخہ تے لگے رو رو کے پیا دیئے دور اینج نہیں لاہے او جی میں پائے وے دن او دور ہن خاص یمان دے ہاتھ پا درا مولا عبادت قبول فرما اچھا بابا بھائی جان آخری وین بسم اللہ کران نیاز ماندہ میں 1000 ویری آکھاں بھائی جان میں اس وین تو اگے کڑھا نہیں پڑیا آج پہلی دفعہ پیا پڑھ دا ازادار و ماتمیوں گھر وال لئیے پیو دے نال بچی 3 دی گزر گئے نا پیو پریشان ماں پریشان ایک دی بابا ہاتھ نب کے آدھے میری دی جڑن دا سلاخاں تو بچی نو مل کے آئیے نہ سمدھیے نہ کھان دیئے نہ پین دیئے دسا بابا مرونی رون دی کیوں ہے حقل مار کے آدھیے بابا کے دسا سمدھیاں خوندہ دریا نظران مرحبا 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 کنجوسی نہیں ہون سارے مکان دیو او ماتمی ازادارو پیو دھی دو دے کے آدھے کوئی حکومئی تدسا حقل مار کے بچی دے کے آدھے بابا پوری زندگی تیرے اگے سوال نہ کرے سا رب دنائی ہونے بازار وانج جوڑا درہ دا گھنا میں نو آدھی ای میں
अरमान मरहबा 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 बिस्मिल्लाह करा मो मातमी अज़ादारो पियो दूर घेन आया धी दे हत्था ते रखिया बच्ची दे क्या दिए बाबा रब दा नाई मैनू जिंदान पहुंचा ओ मातमी अज़ादारो जदा जिंदान दे कोलइए सजे डिठे सकीना नजर नहीं आई खबे डिठा सी सकीना नजर नहीं आई रबाब दी पये निगाह ओरिया केनू वधी गुलेंदी है बच्ची आदी है बीबी मेरे सन दी एक बच्ची आई जड़ी आदी है मैनू दुरां दा अरमान है मैं प्यू दी मिन्नत करके उंदे वास्ते दुर गए नहीं आ रबाब दी आवाज पई आंदी है त्री झाड़ी है ओ मर गई है ओ